وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم. ایڈی شان والا نبی، ایڈے مقام والا نبی جدی ماں مریم اور بیت المقدس شریف ہے. یہ واقعہ بڑا طویل ہے کہ حضرت بی بی مریم دی ماں نے کی منت منی کی ہویا. بہرحال میں جڑی حصول ہے وہ عرض کرنا چاہنا. حضرت بی بی مریم رضی اللہ تعالی عنہا بیت المقدس شریف کے اندر تشریف فرمان ہے. حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دا ویلا قریب آیا. رب دی بارگاہ عرض کیتی یا اللہ بچے دی ولادت دا ویلا قریب آ گیا میں کی کراں. رب کائنات نے فرمایا اے مریم اے میرا پاک گھر زچہ خانہ نہیں. اتھوں باہر نکل. آپ بیت المقدس شریف چوں باہر نکلیاں اور بیت المقدس 1,24,000 نبیاں دا قبلہ ہے جدھر 1,24,000 نبی منہ کر کے نماز ادا کر دے رہے ہیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شرف ہے میرے تے تیرے آقا نے شرف ہے. رب کائنات نے سارے نبیاں چوں اشرف بنا کے اشرف مقام عطا فرمایا کہ 1,24,000 نبیاں دا ایک قبلہ میرے تے تیرے نبی دے 2 قبلے. ایک قبلہ بیت المقدس شریف دوسرا قبلہ میرے آقا دی مردی دے نال مسجد حرام. حضرات دی وقار رب کائنات نے فرمایا مریم اے میرا پاک گھر ایتھوں نکل جنگل دا رخ کر. آپ جنگل وچ گئیاں. حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی. وہ بیت المقدس شریف ہے. بی بی فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا علی پاک دی امی جان بیت اللہ دا طواف کر رہی ہیں. طواف کردیاں درد زے ہوئی. عرض کیتی مولا او ویلا ذہن وچ آ گیا کہ بی بی مریم دے بچے دی ولادت دا ویلا قریب آیا تے رب فرمایا بیت المقدس نوں چھڈ باہر نکل. اے میرا پاک گھر ہے کوئی زچہ خانہ نہیں. تے مینوں بھی رب حکم فرمائے گا ایتھوں باہر نکل کسے اور پاسے دا رخ کر. عرض کیتی مولا میں کدھر جاواں. آواز آئی بیت اللہ شریف ول اگے ہو ود اشارہ تو کر جگہ میں عطا کر دیا. علماء فرماندے نے بیت اللہ شریف دے اندر آپ داخل ہوئیاں. بیت اللہ نے جگہ دیتی. بیت اللہ شریف اندر داخل ہوئیاں. 3 دن آپ بیت اللہ دے اندر رہیاں. اللہ دے گھر دے اندر رہیاں. اور حضرت مولا کائنات دی ولادت ہوئی. مولا کائنات نے اکھاں نہیں کھولیاں. جو ہے حضرت سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا دل وچ خیال کردیاں نے جڑیاں اج تک اکھاں نہیں نہ کھلیاں اے لگدا نبی نہیں. یہ لگدا انہوں اکھا تو نظر نہیں آؤندا. لیکن نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا. نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوئے اور آپ نے حضرت علی پاک نو اپنے ہتھاں تے اٹھایا. حضرت علی پاک اپنے مبارک ہتھاں تے اٹھایا. میں یہ گل کہاں گا کنیاں عظمتاں تے رفعتاں اللہ نے علی نو عطا فرمائیاں نے جڑا پیدا ہوندے ہی انہاں ہتھاں وچ آ گیا جنہاں ہتھاں دیاں قسماں رب کائنات نے قرآن وچ فرمائیاں. حضرات دی وقار رب کائنات دے گھر دے وچ علامہ صاحب فرما رہے سن 360 بت رکھے ہوئے سن. اور حضرت علی پاک دی ولادت بیت اللہ دے اندر ہوئی. کسرا میسر نشد کی سعادت بقابہ ولادت با مسجد شہادت. کسے اے مقام حاصل نہیں ہویا کہ کعبے دے اندر ولادت ہوئی ہوئے مسجد اندر شہادت ہوئی. اے مقام کدھا ہے مولا کائنات. اور ساڈا اے مسلم ایمان ہے کہ مولا کائنات دی ولادت بیت اللہ دے اندر ہوئی. اور بلکہ میرے کو کوئی پوچھے تیری محبت تیرا عشق کی کہندا ہے کہ جدوں سیدہ فاطمہ بنت اسد نے اللہ دی بارگاہ عرض کیتی ہوئے گی مولا میں کیڑے پاسے ول جاؤں تے میرا ایمان کہندا آواز آئی تو بے خوف آ جا ذرا خوف کھانے. تو بے خوف آ جا ذرا خوف کھانے. تو ہے درد مائیں تو عیسیٰ دی ماں نہیں.
تو ہے درد مائیں تو ایسا دیمانے بلند آواز نہ کہو تو ہے درد مائیں تو ہے درد مائیں تو ایسا دیمانے تیرے لال خاطر اے گھر بنایا تیرے لال خاطر اے گھر بنایا تو اندر نیا میں تے حرمت نہیں رہندے تو اندر نیا میں تے حرمت نہیں رہندے تیرے لال خاطر اے گھر بنایا تیرے لال خاطر اے گھر بنایا تو اندر نیا میں تے حرمت نہیں رہندے تو اندر نیا میں تے حرمت نہیں رہندے سیدہ فاطمہ بنت اسد بیت اللہ دے اندر داخل ہوئیاں مولا کائنات دی ولادت ہوئی اکھاں نہیں کھول دے ماں دی انج لگدا جویں نبی نے اینو اکھاں تو نظر نہیں آوندا میرے آقا آ گئے سنیو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے علی پاک نو اپنے ہاتھاں تے اٹھایا حضرات دی وقار چاچی بول کے آندی ہے سونیا انہیں اکھاں نہیں کھولیاں لگدا اکھاں تو نظر نہیں آوندا اے لگدا نبی نے میرے آقا فرماندے چاچی فکر نہ کر انہیں اکھاں نہیں کھولیاں تے کوئی گل نہیں اکھاں کھلان والا اکھاں کھلان والا آ گیا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان علی دے منہ وچ پائی توجہ کرو اپنی زبان علی پاک دے منہ وچ پائی علی پاک دے منہ وچ جدوں نبی دی زبان آئی علی پاک نے اکھاں کھولیاں نبی دیاں اکھاں وچ لا دتیاں نبی دیاں اکھیاں علی دیاں اکھیاں وچ علی دیاں اکھیاں نبی دیاں اکھیاں وچ عاشقوں نبی دیاں اکھیاں علی دیاں اکھیاں وچ علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ میرے کولوں کوئی پوچھے تو کیویں نقشہ بیان کر سکنا ہے تے میں آکھاں گا علی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ نبی دیاں اکھاں علی دیاں اکھاں وچ آنکھوں آنکھوں میں اشارے ہو آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے حضرات دیوکار وقت گزرتا رہا میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ کی بار تے جرم ٹچ بیٹھے ہوئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے علی پاک نو کھڑیاں فرمایا میرے آقا فرمایا علی اٹھ کے کھلو جاؤ علی پاک کھڑے ہو گئے میرے آقا فرمایا علی بچپن میں اکھاں کیوں نہیں سن کھولیاں علی بولے لب کھولے علی عرض کیتی سونیا جتھے پیدا ہویا اسی بیت اللہ رب کائنات نے فرمایا علی تو اے اسد اللہ میرے دل دی مرضی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہو میرے دل دی مرضی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہوئے میرے آقا دا دریائے رحمت دوش چایا میرے آقا فرمایا غلامو علیو جلے بچپن وچ میرے چہرے ول ویکھ کے اکھاں کھولیاں نے اسی اعلان عام کرنے النظر الی وجہ علی یعنی بادا او جیڑا علی دے چہرے ول ویکھے گا او دا پل پل عبادت وچ گزر جائے بیچ ولادت حیدر دے مسجد چ شہادت حیدر دے مل کے پڑھو کعبے چ ولادت
حیدر دے مسجد چ شہادت حیدر دے کعبے چ ولادت حیدر دے مسجد چ شہادت حیدر دے فرمان ہے کملی والے دا فرمان ہے کملی والے دا ہے دید عبادت حیدر دے فرمان ہے کملی والے دا ہے دید عبادت ہے حضرات دی وقار توجہ کرو علی پاک نبی پاک دے ہتھاں وچ آ گئے حضرات دی وقار جنہ نہ دوترے نو گڑتی دے تے لوکی آندے نے ایدیاں عادتاں نانے تے چلیاں گئیاں نے جے گڑتی دادا دے وے لوکی آندے نے ایدیاں عادتاں دادے تے چلیاں گئیاں نے جے باپ گڑتی دے وے لوکی آندے نے ایدیاں عادتاں باپ تے چلیاں گئیاں نے جیڑا گڑتی دے وے لوکاں دا خیال بڑھ جاندا ہے ایدیاں عادتاں اودے تے چلیاں گئیاں نے سنیو علی کڈا مقدراں والا ہے جنوں گڑتی میرے تے تیرے آقا دتی پھر علی پاک دیاں ساریاں عادتاں جو ہے علی پاک دیاں ساریاں عادتاں میرے مصطفیٰ دے گئی ساریاں عادتاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے گئیاں حضرات جی وقار توجہ کرو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے آپ دی گود وچ علی دی پرورش ہوئی ہے علی پاک دی پرورش آپ دے گھر وچ ہوئی ہے تے جدا بچپن نبی دے گھر وچ گزریا ہوئے لڑکپن نبی دے گھر وچ گزریا ہوئے حضرات جی وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام نے علی پاک دی پرورش فرمائی ہے اور علی ہوئے جنہیں ادھا گھنٹہ میرے آقا دی زبان پاک نو چوسے آیا ادھا گھنٹہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان نو چوس دے رہے اور حضرات دی وقار اے اگے جا کے میں دساں گا زبان نو چوسنے دا اجر کی ملیا مقام کی حاصل ہویا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے تبلیغ دا سلسلہ شروع فرمایا لوکاں نے رستے کنڈے بچھانے شروع کر دیتے پتھر مار دین لو لہان کر دین میرے آقا نماز پڑھ دین اونٹ دیاں اجریاں تے سٹ دے میرے آقا علیہ السلام نے خاندان والے نے اکٹھیاں فرمایا اکٹھیاں فرما کے میرے آقا نے فرمایا تواڈے وچوں کوئی ہے جیڑا ایس کٹھن دور وچ مشکل دور وچ میرا ساتھ دے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے خاندان والے ہو میرے تے ویلا بڑا کٹھن آ گیا ہے جدوں میں تبلیغ کرنا تے لوکی مینوں پتھر مار دینے میرے رستے اندر کنڈے بچھا دینے تواڈے وچوں کون ہے جڑا اس دور وچ میرا ساتھ دے گا علماء فرماتے نے خاندان والے وچوں اجے کوئی اٹھیا نہیں علی پاک دی 7-8 سال دی عمر اٹھے قدم اگے ودانے شروع کیتے تے زبان تے الفاظ جاری ہو گئے مرحبا یا رسول اللہ مرحبا یا رسول اللہ تے میرے تے تیرے آقا نے اپنے بازو پسار دیتے علی پاک ٹر دے آ رہے نے میرے آقا نے علی نو اپنے سینے نہ لا لیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی تو ایک پاسے کلا آ گیا دوجے پاسے خاندان والے نے جڑا میرے نال لا لیندا ہے او دے لوکی دشمن بن جاندے نے تو میرے وال آ گئے تیری جان دے دشمن بن جان گے علی بولے علی نے لب کھولے عرض کیتی سونیا میری زندگی کھلڑی وچ ڈر کوئی نہیں میں تیرا غلام آقا میرے دل دا ارادہ تے عقیدہ ہے سر میرا ہوے در تیرا آقا میرے تے دل دی مردی ہے کہ میری موت تیرے قدماں وچ آوے حضرات دی وقار میرے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ اسے گل دا نقشہ بیان فرمایا میرے آقا علیہ السلام دی بارگاہ عرض کیتی سونیا سر میرا ہوے در تیرا
میرے آلہ حضرت فرماتے ہیں ہاں دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا، سر ہے وہ سر تے خاندان میں کہنے لگے ایک پاسے تو کلا ہے ایک پاسے عزیز آدم ادھر چلا گیا باپ دادے دا دین چھڑ کے ادھر آ جا ساڈے والا آ جا تے علی پاک بول کے اندر انہیں جانا، ہاں انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، انہیں جانا انہیں جانا جانا انہیں جانا جانا انہیں جانا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ علی پاک نبی پاک دے کندھیاں تے ہاتھ رکھیا، اشارہ میرے آقا ول فرمایا تے کافراں مخاطب کر کے فرمایا ہاں یاد لے آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، آج لے ان کی پناہ، آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے، ہاں پھر نہ مانیں گے، قیامت میں اگر مان گیا پھر نہ مانیں گے، قیامت میں اگر مان گیا آج لین کی پناہ۔ حضرات دی وقار توجہ کرو میرے آقا علیہ السلام دے گھر وچ رہنے دا توجہ کرو، مقام کی ملے ہے۔ حضرت سیدہ دارا پاک جدوں سن بلوغت نو پہنچ گئیاں، میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ صحابہ کرام رشتے لے کے اوندے رہے، جنہاں دے گھراں وچ تیاں ہون رشتے لین والے آ جاندے، اے کوئی بری گل نہیں، رشتے لین والے آ جاندے۔ میرے آقا دی بارگاہ صحابہ کرام اوندے رہے، میرے آقا فرماتے رہے او میرے غلامو اے اور نہ سن لو، کل عالم دیاں بچیاں دے رشتے تے میں کر سکنا ہوں، انہاں دا حق تے محمد نو ہے وے، لیکن ایک گل سن لو میری زارا پاک دے رشتے نو رب کائنات نے فرمایا پیارے محبوب جتھے اسی جاواں گے زارا دا رشتہ اوتھے ہوئے، جتھے اسی جاواں گے زارا دا رشتہ اوتھے ہوئے گا۔ میرے آقا دے صحابہ کرام علماء فرماتے ہیں سیداں تے سادات کرام تے سادات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا بڑا احسان ہے۔ حضرت ابو بکر علی پاک دے کھول گئے، جا کے آکھیا علی تسی رہ گئے ہو نبی دی بارگاہ چ جاؤ فاطمہ دے رشتے بارے گل کرو۔ حضرت علی کہندے نے ابو بکر میں کیویں جاواں مینوں شرم آوندی ہے، فرمایا جاؤ۔ حضرت علی پاک حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دا گھر مبارک ہے، میرے آقا علیہ السلام اس گھر وچ موجود نے، جا کے دروازہ کھڑکایا، میرے آقا علیہ السلام فرما دینے آج دروازے تے ہو آیا ہے جدے
نال مینوں بھی بڑا پیار ہے میرے اللہ نو بھی بڑا پیار ہے حضرت ام سلمہ کہندیاں نے جدوں دروازہ کھولیا سامنے مولا علی کھلوتے ہوئے نے دروازے وچ علی کھلوتے ہوئے نے میرے آقا مسکرائے میری سرکار نے فرمایا علی میں تے تیرے نال پہلا ہی بڑا پیار کردا سا اج پتہ لگ گیا ہے میرا اللہ بھی تیرے نال بڑا پیار کردا ہے پتہ لگ گیا آپ فرما دینا پتہ لگ گیا ہے اللہ بھی تیرے نال بڑا پیار کردا جا کے نبی پاک دی بارگاہ بڑے ادب نال بیٹھ گئے دو زانو ہو کے بیٹھ گئے نظراں نیویاں کیتیاں ہویاں نے میرے آقا فرماندے نے بولو کیویں آئے ہو علی پاک خاموش نے میرے آقا فرماندے کتے فاطمہ دے رشتے بارے تے نہیں آئے عرض کیتی سونیا اسے واسطے ہی آیا میرے آقا فرماندے پھر شرماندے کیوں ہو تواڈے آن تو پہلا رب کائنات دی طرفوں جبریل آئے نے اور کہتے نے سونیا رب فرماندا ہے تیرے دروازے تے علی آ رہا ہے ساڈی مرضی ہے وے فاطمہ دا رشتہ علی نال کر دے نبی پاک صاحب الاولاق جدوں نکاح دا وقت قریب آیا نا حضرت علی پاک نے فرمایا علی ولیمے واسطے بھی کوئی پیسہ کول ہے کہ کوئی نہیں عرض کی تھی حضور ایک تلوار ہے ایک زر ہے میرے آقا میں تلوار تے چلو لڑن دا کم دے گی تے زرہ ویچ کے دے پیسے لے آتے اتھے لا آپ زرہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو کول لے گئے پر جا کے زرہ دیتی حضرت عثمان غنی نے زرہ رکھ لئی پیسے دے دیتے کہنے لگے بہ جاؤ چلے ہی جانے بہ گئے چند منٹ گلاں کیتیاں جدوں اٹھ کے چلن لگے نا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے زرہ پڑھی کیا تسی جنگ و جدل کرنا ہوندا ہے جنگ وچ جانا ہوندا ہے تے زرہ میرے کس کام میں اے تسی رکھ لو میں تانوں تحفے وچ پیش کرنا آپ نے زرہ لے لئی نبی پاک دی بارگاہ چاہے آقا علیہ السلام نے فرمایا علی زرہ ویچی نہیں عرض کی تھی حضور ویچی سی عثمان غنی نے تحفہ دے دیتی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا بلاؤ ہاں عثمان نو حضرت عثمان غنی آئے میرے آقا علیہ السلام نے فرمایا عثمان ایک ہی گل عرض کی تھی حضور اے دے وچ میرا تے کوئی کمال نہیں جو کچھ بھی عطا کیتا ہے سونیا تیرا ہی عطا کیتا ہے تے تیرے کا مینوں پتہ زہرا دی شادی ہے تے ایک کیویں ہو سکدا ہے کہ علی پاک میرے کول ہون تے خالی واپس آ جا میرا وجدان کہندا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آکھیا ہوئے گا سونیا تو ہیوں دتا تیرے اتوں واریا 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 صدقے میں جاواں تے تھوں عرشاں دے اللہ صدقے میں جاواں تے تھوں عرشاں دے الاڑیا نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم علی پاک نال سیدہ زہرا پاک دی شادی کی تھی نکاح ہو گیا رب کائنات فرماندا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغی صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونے اما ہاتھ البحران میرے آقا علیہ السلام نے فرمایا ان علیم و فاطمہ بحران امیقان من العلم فرمایا بحران تو مراد ایک بحر علم ہے جنو علی کہندے نے دوسرا بحر عصمت ہے جنو فاطمہ کہندے فرمایا دو بحر ایک علی المرتضی ہے دوسری زہرا ہے حضرات دی وقار ایک ہوندی ہے قوت شوق کسے نو ملن دا کسے دے دل وچ شوق پیدا ہو جانا کسے نو ملنے دا شوق پیدا ہو مقناطیس دے سامنے لوہا کرو او دے ول نو کشش کردا ہے کیوں اس لوہے نو مقناطیس نال ملن دا شوق
لیکن اگر اس کے برعکس لکڑی کر دیتی جائے ادھر نو کشش نہیں کرے گی. کیوں؟ او دے وچ شوق نہیں. اساں ویکھنا علی نو ملنے دا کنوں کنوں شوق. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج تے تشریف لے گئے, چوتھے آسمان تے گئے, جبریل میرے آقا دے نال. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا, ایک فرشتہ ویکھیا, میرے آقا فرمایا اے کون ہے؟ مولوی آندا لو جی نبی پاک نو علم غیب ہوندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے کیوں پوچھ دے جبریل نو اے کون ہے؟ اے دا مطلب ہے علم غیب نہیں سی, اسے واسطے تے سرکار نے پوچھیا. میں کہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پوچھن وچ بھی ایک مسئلہ تے جے رب کائنات دے محبوب دے پوچھنے تو اے ظاہر ہوندا کہ نبی کول علم نہیں تے رب کائنات نے حضرت موسیٰ علیہ السلام نو پوچھیا سی تیرے ہاتھ وچ کی ہے؟ اے دا مطلب ہے اللہ نو بھی علم نہیں تے جے اللہ دا پوچھنا کسے مسئلہ دیتا ہے تے میرے رسول دا پوچھنا بھی کسے مسئلہ دیتا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا جبریل آقا حکم ہوئے, فرمایا کون عرض کردہ سونیا اسرائیل لوکاں دیا جانا قبض کردہ ہے, لوکاں دیا روحاں قبض کردہ ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے میں انی گل پوچھ کے لگا ٹرن تے کہندا سونیا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. سونیا میں او فرشتہ ہاں یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ, پاویں کو بڑیاں بڑیاں کلیاں چ کیوں نہ چلا جائے میں اوتھے بھی آ جانا. سونیا میں کدی کسے کو پوچھیا نہیں, پر تیری ذات آلہ تیرا مقام آلہ, آقا تیرے تے درود بھی ہوئے تیرے تے سلام بھی ہوئے. میرے آقا علیہ السلام فرماتے نے جدوں میں چلن لگا تے کہندا سونیا اینا تے دسو علی دا کی حال ہے؟ سونیا اینا تے دسو علی دا کی حال ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے علی بالکل ٹھیک ہے. عرض کردہ سونیا جدوں علی کول جاؤ اقرا علی منی سلام, سونیا علی نو میرا سلام آکھ دے جے, علی نو میرا سلام آکھ دے جے. میرے آقا علیہ السلام نے فرمایا یا ملک الموت اتعرف علی حق معرفتہ, ملک الموت نہ تے دس دے تو علی نو کیویں جاننا ہے, علی دی معرفت کیویں رکھنا ہے؟ او کہندا سونیا علی نو کون نہیں جاندا. جدوں رب کائنات نے مخلوق پیدا فرمائی جان کڈن دی ڈیوٹی میری لائی, روحاں کڈن دی ڈیوٹی میری لائی. جدوں باری آئی نبی دی, جدوں باری آئی علی دی, رب کائنات نے فرمایا ایتھے اونج نہیں جانا, اجازت نال جانا ہے. اللہ کیوں؟ فرمایا تو نہیں جاندا یا میں جاننا, یا میں جاننا یا حضرات دی وقار جنت دے اندر تین محل توجہ کرو. حضرت ابراہیم علیہ السلام دا مکان ایک پاسے, میرے آقا علیہ السلام دا مکان ایک پاسے, درمیان میں علی دا مکان ہے. دعا ہستیاں دے درمیان چلی دا مکان ہے. میرے آقا علیہ السلام دے مکان دے دروازے وچ ایک درخت جنوں توبہ کہندے نے, جدا سایہ پوری جنت تے پھیلیا ہویا ہے. میرے آقا علیہ السلام اس درخت دے سائے تھلے بیٹھے ہوئے نے. مٹھی مٹھی ہوا چلدی ہے, جدوں ہوا چلے درختاں دے پتے ہلدے نے, کھڑاک دی آواز آوندی ہے. خواجہ محبوب الہی نظام الدین اولیاء رحمت اللہ علیہ فرماندے نے لوگو جدوں جنت وچ مٹھی مٹھی آواز دی ہے, پتے ہل دینے تے آواز ہوں دی ہے, ہائے علی تیری زیارت دا بڑا شوق ہے, ہائے علی تینوں ملنے دا بڑا شوق ہے. فرمایا جدوں دروازہ کسے مکان دا کھولے آ جائے تے دروازہ کھول دیاں چیخ دی آواز پیدا ہوں دی ہے. فرمایا رب کعبہ دی قسم ہے جسے قبضہ قدرت وچ میری جان ہے. فرمایا جنت دا دروازہ جدوں کھولے آ جاندا ہے یا علی دی آواز ہوں دی ہے, جدوں بند کیتا جاندا یا علی دی آواز آوندی. جدوں دروازہ کھلے دروازہ کھلے تے یا دروازہ بند ہوئے تھے, اچھی بولو یار, دروازہ بند ہوئے تھے
یا علی دی آواز آندی ہے دمادم علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی جڑے جڑے مٹانا چاہتے ہو او پڑھو تے انج نہیں پڑھنا باواں کھڑیاں کر کے پڑھنا جھنڈے بنا کے پڑھنا تاکہ قیامت والے دن تیرے ہاتھ گواہی دن مولا جھنڈے تے کوئی نہیں سن پر اپنے ہاتھاں نوں جھنڈے بنا کے لہرا کے علی دا ذکر کر دے باواں کھڑیاں کر کے لہرا کے پڑھو دمادم علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو تیرے دکھ مک گے علی علی کو تیرے دکھ مک غماں دے پہاڑ ایتھوں ڈیرا پٹ جان گے دمادم علی کو دمادم علی علی کو تیرے دکھ مک گے علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ ایتھوں ڈیرا پٹ جان گے علی کو دمادم علی کو دمادم علی کو دمادم علی کو کڈا سونا علی ہے میرے رسول دا کڈا سونا علی ہے میرے رسول دا بابا حسنین دا شوہر بطول کڈا سونا علی ہے میرے رسول دا کڈا سونا علی ہے میرے رسول دا بابا حسنین دا علی نو مٹان والے علی نو مٹان والے آپے مٹ جان گے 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 علی علی کا دکھ تینو چھڑ جان حضرات دی وقار کون علی توجہ کون علی پاک حضرت علی کرم اللہ وجہ الکریم حضرات دی وقار میرے آقا علیہ السلام نے فرمایا لحمو کا لحمی جسمو کا جسمی دمو کا دمی علی تیرا خون میرا خون ہے تیرا گوشت میرا گوشت ہے اور تیرا جسم میرا جسم اور رب کائنات نے حضرت علی پاک نو اپنی جان آکھے جان آکھے میں جدوں مباہلے والی آیت نازل ہوئی میرے آقا علیہ السلام مبالہ کرنے واسطے نجران دے عیسائیاں نال گئے تو قرآن فرماندہ فَقُلْ تَعَلَوْا نَدْعُ أَبْنَاءَنَا محبوب انہوں کہے تسی اپنے پتر لے کے آؤ میں اپنے پتر لے کے آ جانا وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ تسی اپنیاں عورتاں لے آؤ میں اپنیاں عورتاں لے کے آ جانا وَأَنفُسَنَا میں اپنیاں جانا لے کے آ جانا اور جڑے جڑے مبالے والے دن مصطفیٰ دے ناڑ گئے نے میرے آقا دیاں سارے جانا اور میرے آقا دی ذات نور آقا کی نے تے جڑا جسم ہوئے جنہوں میرے آقا فرمان تو میرا گوشت ہے تیرا گوشت میرا گوشت ہے تیرا خون میرا خون ہے تیرا جسم میرا جسم پھر میرے اعلیٰ حضرت عظیم دین و ملت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمانے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گرانا نور کا تو ہے این نور تیرا سب گرانا نور کا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مدینہ پاک ہجرت کر کے گئے
حضرت علی پاک جدوں امانتہ دے کے مدینہ پاک پہنچے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے مساوات قائم کی تھی مدینہ پاک کے، انصار تے مہاجرین آپس پائی پائی بنایا، اور میرے آقا نے فرمایا المسلم اخن مسلم، مسلمان مسلمان دا پائی ہے، اور میرے آقا نے فرمایا کسے کالے نو گورے تے کسے گورے نو کالے تے کوئی فوقیت حاصل نہیں، کسے عربی نو اجمی تے کسے اجمی نو عربی تے کوئی فوقیت حاصل نہیں، سارے اسلام دی نظر وچ برابر، کسے نو کوئی فوقیت حاصل نہیں۔ میرے آقا علیہ السلام نے انصار نو مہاجرین دا پائی پائی بنایا، اور انہوں نے مساوات دا ایسا باب رقم فرمایا کہ جے کسے دیاں دو پیڑیاں تے ایک پیڑی اپنے دوسرے پرا دے نال لا دیتی، آج سکے پرا ایک دوسرے دے نہیں بن دے، میرے آقا علیہ السلام نے منہ بولے پرا بنائے، اور انہوں نے جے کسے دے گھر دے دو کمرے نے تے ایک دوسرے پرا نو دے دیتا ہے، اتھوں تک کہ جے کسے دیاں دو بیویاں نے ایک نو طلاق دے کے اپنے دوسرے پائی دے نالوں دا نکاح کر دیتا، یعنی ایسا جذبہ پیش کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں فرما رہے سن ابو بکر تو ایدہ پائی ہیں، عمر تو ایدہ پائی ہیں، عثمان تو ایدہ پائی ہیں، حضرت علی پاک عرض کر دینے حضور سارے نو پائی پائی بناتا میں رہ گیا، میرے آقا فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، تو میرا پرائیں دنیا تے بھی تے آخرت تے بھی۔ میرے مصطفیٰ نے علی نو اپنا ویر آکھیا تے علی نے نبی نو اپنا ویر نہیں آکھیا، علی جدوں بھی پکارے مصطفیٰ نو آقا کہہ کے پکارے، یا رسول اللہ کہہ کے پکارے۔ حضرات دی وقار ایک بڑا بڑا پہلوان سی کافران دا جنہیں ہر ایک جیڑا بھی دے مقابلے چاہیا انہوں شکست دیتی، ایک بندہ کہنے لگا تم بڑا بڑا پہلوان بڑھنا ہے، مدینہ پاک کے ایک مسلمانہ دا پہلوان ہے جیدہ نام ہے علی، جے او دے نہ لڑے ہیں تو پھر پتہ لگے، انہیں آکھا اچھا انہوں بڑی غیرت آئی، انہیں رکھتے سفر بنیا تو روپیہ جناب آگیا مدینہ پاک تے قدرتاً حضرت علی پاک نال ٹاکرا ہو گیا، آن کے پوچھ دا میں علی نو ملنا چاہنا، حضرت علی پاک نے سنیا جدو میرا نا آگے آپ دے چرے تے مسکرا ہٹا کے فرمایا تینو علی نال کی کام میں، آندا میں سنیا علی بڑا بڑا پہلوان ہے، میں ادھے نال کشتی لڑن واسطے آیا، میں ایڈا بڑا پہلوان آج تک میں نو کدے کسے شکست نہیں دیتی، میں علی نال کھلن واسطے آیا، کشتی کرن واسطے آیا، علی پاک نے ادھی ڈاچی دی مہار پھاڑ لئی، علی پاک کہنے نے پہلا میرے نال لڑ، تھلے اتر کے پہلا لڑ میرے نال تے جے میرے کو جت گیا تو پھر علی دا پتہ دے دیا، انہیں آکھیا نہ کیوں اپنی جان دا دشمن بن گیا، نکا جا تیرا قد دے ماڑی جی تیری جان ہے، میں تے ایک منٹ تینوں بچھاڑ دینا کیوں جان دا دشمن بن گیا، مینوں علی دا پتہ دس، آپ فرما دے نانا جنہ ماں دا دودھ پیتا ہی آ اتر جے ماں دا دودھ پیتا ہے تے پہلا میرا مقابلہ کر، بڑے غصے نال سواری تو تھلے آیا، ایک منٹ وچ مینوں بچھاڑ دینا ہے، جدوں سواری تو تھلے آیا کشتی کرن والے پہلا پنجے وچ پنجا پان دین، جدوں ہتھاں وچ ہاتھ آئے سر تے والاں تو لے کے پھر دے ناک پیراں دے ناخناں تک ناڑاں اکٹھیاں ہو گئیاں، چہرے دا رنگ زرد ہو گیا، آپ نے چک کے زمین تے رکھیا، اوتے پیر رکھ کے فرماندے نے دساں علی دا پتہ، وہ کہنے لگا اج تک میں نو کدی کسے بچھاڑیا نہیں، اج تک میں نو کدی کسے شکست نہیں دیتی، میرا طرف گل کہنے اوہ علی تو اے اور کوئی علی نہیں ہو سکتا، علی تو اے اور کوئی علی نہیں ہو سکتا، کہندے تو علی سے لڑے گا تیری عقل کا پھر ہے، تو علی سے لڑے گا تیری عقل کا پھر ہے، پھر ہے تو علی سے لڑے گا تیرے عقل کا پھر ہے، پھر ہے تو شیطان کی لومڑے اور یہ خدا کا شیر ہے، تو شیطان کی لومڑے اور یہ خدا کا شیر ہے۔
غزوہ خندق میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سارے غلام خندق کھود کے وچ اگ لا دیتی میرے آقا علیہ السلام دے دیوانے سرکار دی بارگاہ چ ایک پاسے کافر دوسرے پاسے ابن ود بڑا بڑا کافراں دا بڑا بڑا سپاہ سالار سی انہیں اپنی سواری نو ایڑی ماری خندق ٹپ کے مسلماناں والے پاسے آ گیا تے پھیریاں کڈن لگ پے میدان وچ ہے کوئی میرے مقابلے چون والا پکار کے کہندا محمد صلی اللہ علیہ وسلم ہے کسے وچ دم تے آئے میرے مقابلے وچ میں 100 شاہ سوار دا کلا مقابلہ کرن والا تواڈے وچوں کون ہے جڑا میرے مقابلے وچ آئے علی پاک نبی پاک دی بارگاہ وچ عرض کردے نے سونیا اجازت دے میں دا منہ بند کراں میرے آقا فرمایا علی اجے اجازت نہیں دوبارہ پھر آیا چکر کٹ کے آندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم کون ہے تیرے غلاماں وچ ایسا جڑا ابن ود دا مقابلہ کرے آئے میدان وچ میرے نال مقابلہ کرے علی عرض کردے نے سونیا ہن تے اجازت دے دے میرے آقا فرماندے نے علی اجے بھی اجازت نہیں تیسری بار پھر آیا کہندا محمد کون ہے اوے جن نے ماں دا دودھ پیتا ہے آوے میرے مقابلے وچ علی پاک نبی دے قدماں نوں ہاتھ لایا عرض کیتی سونیا ہن اجازت دینی پئے گی اینے تینوں للکاریا ہے میری غیرت گوارا نہیں کردی ابن ود بچ کے اپنے وال پاسے جائے فرمایا علی ہون اجازت دیاں گا میرے آقا علیہ السلام نے علم علی دے ہاتھ وچ پکڑایا میرے آقا علیہ السلام نے فرمایا جا علی اسی تینوں دعا دینے ہاں ساڈیاں دعاواں دے سائے سائے جا میرے آقا علیہ السلام نے ہاتھ چوک کے علی واسطے دعا کی علی پاک چلے میرے آقا علیہ السلام نے فرمایا علی نہیں جاندا اے کل ایمان ہے جڑا کفر نہ لڑن واسطے جا کل ایمان ہے جڑا کفر نہ لڑائی کرن واسطے جاندا ہے صحابہ اکرام ایک پاسے کھڑے ہو کے کافر ایک پاسے کھڑے ہو کے دوواں دی لڑائی ویکھ دل یکدم گھوڑیاں دی سماں دے نال گرد اٹھ گئی کافر کہن علی گیا مسلمان کہن ابن ود گیا جدوں گرد چھٹی مسلماناں ویکھیا ابن ود دا لاشا میدان تڑپدا ہے علی نبی دے قدماں وچ آ عرض کردا سونیا تیرا غلام او دے ٹکڑے کر کے تیری بارگاہ جائے سونیا تیرا غلام تیرے قدماں وچ آ گیا حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم وہ ہستی بالا وقار نے کہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قرآن علی نالے علی قرآن شعب الایمان اور بہکی دی روایت عرض کرنا میرے آقا علیہ السلام نے فرمایا علی مسجد کوئی بندہ جنابت دی حالت وچ نہیں جا سکتا یا میں جا سکنا یا تو جا سکنا یا میں جا سکنا یا تو جا سکنا ہے اے مقام مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم کوفے دی مسجد حضرت علی پاک نماز پڑھنے واسطے آئے جڑے پیچھے نمازاں پڑھ دے سن بظاہر بڑے منن والے سن لیکن ٹھڈوں منافق سن دل وچ خیال آیا علی نو سوال کرو ایسا علی جے آکھے کہ میں نماز تو بعد جواب دیاں گا تے کہاں گے اینو جواب نہیں آوندا تے جے گننا شروع کرے گا کہاں گے نماز لنگ گئی حضرت علی پاک نو کہن لگے علی یہ دسو او کیڑے جانور نے جڑے آنڈے دیندے نے او کیڑے نے جڑے بچے دیندے علی پاک فرماندے نے جنہاں دے کان باہر ہوندے نے بچے دیندے جنہاں دے کان اندر ہوندے نے آنڈے دیندے علی پاک نے جواب دیتا چلے گئے اس ویلے واپس آئے تو اگلی نماز ویلے تو اجے بھی بیٹھے گنن ڈے انہاں کہا سی علی نو پڑھنے پانا سی سانو پڑھنے پا گئے اور یہودی رائٹر غیر مسلم رائٹر ہے لکھدا ہے تشخیص کردا جس بندے یہ تشخیص کیتی ہے جنہاں دے کان باہر ہوندے نے بچے دیندے جنہاں دے کان اندر ہوندے نے آنڈے دیندے نے یا تے جانور نے خود پیدا کیتے نے یا جدوں پیدا دے سن ویندا سی پیا حضرات دی وقار ایک غیر مسلم رائٹر دی تحریر ہے اور حضرت علی پاک مولا علی کرم اللہ وجہ الکریم وہ ہستی بالا وقار نے کہ 19 رمضان المبارک دی رات علی پاک دے پیارے بیٹے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ فرماندے نے ستاریاں دی روشنی اگے جدوں بھی رات اسمان وال دھیان مارنا ستاریاں دی روشنی اپنی تبانی اندر ہوندی سی لیکن اس رات ستاریاں دی روشنی بالکل ماند
بالکل تھوڑی اسی پریشان میں پریشان ستارے دی روشنی اتنی مدھم کیوں ہے حضرت علی پاک ساری رات ستے نہیں رب دی عبادت وچ مشغول رہے حضرت امام حسن کہندے نے جدوں فجر دی اذان دا وقت ہویا علی پاک نے وضو فرمایا وضو کرن تو بعد سانو بلا لیا بلا کے کول بٹھا کے دعا نو نصیحت کرنی شروع کر دیتی بیٹا اے دین تے بڑے کٹھن ویلے آنے تسی جان دے ہو میرے تے کنا میرا دور خلافت کنا مشکل گزریا اور تواڈے تے بھی ویلے بڑے مشکل آ جانے امام حسن نے فرمایا تینوں زہر دیتا جائے گا لیکن دین دی خاطر جان چلی جائے محمد دا دتا ایمان نہ جائے حضرت امام حسین نے فرمایا کربلا دے میدان لوگ تیری جان دے دشمن بن جان گے نبی دا کلمہ پڑھن والے تیرے سر نو تن تو جدا کرن گے پر اے گل ذہن وچ رکھیں اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی شان رہ جائے او دی آن رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ او بلوائی او خارجی وہ تیسرا گروہ جنہیں معاذ اللہ حضرت علی پاک تے کفر دے فتوے لائے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے کفر دے فتوے لائے اور قرآن نو نیزے دی نوک تے ٹنگ کے کہنے لگے اے قرآن ہے جڑا ساڈا فیصلہ ہے قرآن کرے گا اللہ دی کتاب تے ساڈا فیصلہ ہے اسی نہ علی دی گل ماننے ہیں نہ امیر معاویہ دی گل ماننے ہیں ساڈا فیصلہ قرآن کرے گا وہ تیسرا گروہ ہے جنہیں انہاں نو میدان کاردار بلایا لے آ کے جنگاں کروائیاں اور اوئی بلوائی حضرت علی پاک دی شہادت دا باعث بنے چار بندے ایسے سن جنہاں دا قتل کرنے دا حکم پرمانہ جاری کیتا گیا حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی کرم اللہ وجہ الکریم انہاں چواں دے واسطے دو بندے توڑے گئے اور 3 بچ گئے حملے تو حضرت علی پاک تے حملہ ہویا اس رات جدو فجر بدخاں عام طور تے تساں ویکھی ہونی ہیں ایک چھوٹیاں بدخاں ہوندیاں ایک وڈیاں بدخاں ہوندیاں او پہلے جدوں بھی علی پاک گزردے سن او گھراں وچوں نکل کے تے بازار وچ آ جاندیاں سن حضرت علی پاک نو گزردیاں تکدیاں سن حضرات دی وقاروس صبح جدوں جناب والا حضرت علی پاک نو ضرب لگی اس رات فجر دی اذان ویلے علی پاک جدوں گھروں نکلے شہزادے نال او بدخاں قدماں وچ آ گئیاں علی پاک قدم پٹ آواز نال اچھی اچھی بول دیاں نے حضرت علی پاک نو شہزادے کہنے لگے ابا جی اگے کدی بدخاں سامنے نہیں آئیاں اج اگے ہو دیاں تانوں چلن نہیں دیندیاں قدم پٹن نہیں دیندیاں علی پاک فرماندے نے شہزادے اے بدخاں جان گئیاں نے انہاں پرندیاں نو پتہ لگ گیا ہے انہاں جانوراں نو پتہ لگ گیا ہے علی انج جانا ہے اس طرح واپس نہیں آنا اگوں علی اس ویلے اتھوں دی نہیں گزرنا انہاں نو پتہ لگ گیا ہے شہزادے اج رات میں ستا تے نبی پاک میری خواب وچ آئے فرماندے نے علی اسی تیرا انتظار کر رہے ہاں میرا ویلا قریب آ گیا ہے حضرت علی پاک جدوں مسجد اندر داخل ہوئے عبد الرحمن ابن ملجم عدلی عبدی لعنتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویر علی حضرت علی پاک دے دا قاتل سب جناب والا دروازے دے او لے لوک کے کھلوتا ہویا ہے اے اوے جناب جنو علی پاک خطبہ ارشاد فرماندیا جدوں فرمایا نا میرے نبی پاک نے فرمایا علی تینوں شہید کیتا جائے گا ایک بندہ تینوں ضرب لائے گا او دی ضرب نال تیری شہادت ہوئے گی تے عبد الرحمن ابن ملجم اٹھ کے کھڑا ہو گیا بڑا بدبخت شخص ہوئے گا جڑا تینوں قتل کرے گا علی جڑا تیرے تے حملہ کرے گا بڑا بدبخت شخص ہو انی گل کر کے چلا گیا علی پاک مسکرا کے فرماندے نے جڑا میرے قاتل نو بدبخت کہندا ہے اصل وچ اوہی میرا قاتل ہے وہی میرا قاتل ہے کیوں لو لا علم شخصا لکان علی فرمایا کائنات وچ اگر کوئی علم والا شخص آیا تے علی آیا اور کوئی نہیں آیا وہ انہاں بھی علم نہیں سن رکھ دے پھر سواری لین واسطے اگلے دن آیا آپ نے سواری بھی دے دی تھی لوکاں آکھیا تانوں پتہ جو تہاڈا قاتل ہے اینوں قتل کیوں نہیں کردے فرماندے نے شریعت اس گل دی اجازت نہیں دیندی جب تک واقعہ ہو نہ جائے اونی دیر تک حد نافذ نہیں ہوندی اونے کیڑا مینوں قتل کیتا ہے پر میرے دروازے تے جننے واری بھی کوئی سوالی آئے خالی واپس نہیں جا سکتا خالی واپس نہیں جا سکتا کیونکہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا
تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی عبداللہ نے وار کیتا ہے حضرات جیوں کار توجہ کرو کاری ضرب لگی تے آپ زمین تے آگئے حسنین کریمین نے دوڑ کے انہوں پکڑ لیا لگے قتل کرنا لی پاک فرمانے نے شہزادیوں انہوں قتل نہیں کرنا اگر تے زندہ بچ گیا تے دا تے میرا معاملہ ہوئے گا تے جے میں شہید ہو جاواں انہوں انج قتل کرنا ہے انہوں تکلیف دینی یا کبار گینا انہوں قتل کرنا ہے حضرات دیوں کار شربت پیش کیتا گیا علی دی بارگاہ آپ فرماتے نے شہزادیوں اے شربت مینوں نہیں میرے قاتل نو پلا دیتا جائے علی یمن تے امن امان دا دل جویں یاسین ہے قرآن دا دل علی یمن تے یمن امان دا دل جویں یاسین ہے قرآن دا دل اپنے قاتل نو شربت پلا دیتا اوے کدی ڈٹھا جے کسے انسان دا دل علی پاک ہونے جناب 21 رمضان المبارک میں جامع شہادت نوش فرمایا ساڈا ایمان ہے علی پاک دا ویڑا اخیر نظرہ مصطفیٰ دے مدینے والے جیڑا بھی عاشق جان دا ویڑا جان بلب آخر تے جان ہوئے تے او دے دل دا ارادہ ہوندہ ہے کدی سونا کرم فرما دے اور ساڈا بھی ایمان ہے اکھاں کھلیاں ہونگیاں مدینہ پاک وال رجوع ہوئے گا تے پکار کے کہندے ہونگے اے نانا نانو اڈی کرن دی تیری نانا نانو اڈی کرن دی تیری تو کیڑے ویلے آونا سونے آئے اے نانا نانو اڈی کرن دی تیری تو کیڑے ویلے آونا سونے آئے ہن زندگی دسا موکی چلے ہن زندگی دسا موکی چلے تو کدوں پھیرا پانا سونے آئے ہن زندگی دسا موکی چلے تو کدوں پھیرا پانا کھلی رکھی اساں او نینا والی باری او ڈیک مینوں مدنی دی کدوں آوے گی آقا دی سواری او ڈیک مینوں مدنی دی سوال آیا جی حضرت آدم علیہ السلام رشتیاں نے سجدہ کیتا تے کی پڑھیا سجدے وچ بھئی وہ تعظیمی سجدہ سی رب کائنات دے حکم نال تعظیمی سجدہ کیتا گیا سی جدوں سجدہ تعظیمی اللہ دے حکم نال کیتا گیا تو دے وچ کچھ نہیں پڑھیا انہاں صرف تعظیماً سجدہ کیتا رب کائنات نے فرمایا سجدہ کرو انہاں سجدہ کیتا اور جیڑا سجدہ رب نو کیتا جائے او دے وچ تسبیحات پڑھیاں جاندیاں لہذا اے ہن او رب کائنات دا حکم سی لیکن ہن تعظیمی سجدہ یا تعبدی سجدہ
سوائے اللہ تو کسے نو کرنا جائز نہیں. جڑا فرشتیاں سجدہ کیتا ہے, جڑا آدم نو سجدہ ہویا او دے وچ کوئی تسبیحات نہیں پڑھیاں گئیاں کیونکہ وہ سجدہ تعظیمی سی, تعبدی نہیں سی. اس واسطے ہمیشہ تسبیحات او دے پڑھیاں جاندیاں نے جڑا تعبدی ہوے, جڑا اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا جائے. رب کائنات سن سب نو عمل دی توفیق عطا فرمائے. مینوں ساتھیاں کیا سی قصیدہ پاک پڑھنا ہے, میرے نال اگر مل کے پڑھو گے تو پھر میں سنانا. پڑھنا قصیدہ حق دے, قصیدہ حق دے ولی دا, مل کے لگاؤ نعرہ دا. پڑھنا قصیدہ حق دے ولی دا, پڑھنا قصیدہ حق دے